اپنی قسمت کوں رو رہے، یا کوئی۔ اسیں ایس ٹائم بارڈر لائن تے آں۔ جی، جی۔ ایہہ آرمی دا دفاعی بن اے تے ایتھے یعنی کہ چاچے ہوری ایس سائیڈ تے اپنے بکری جانور وغیرہ لے کے آئے نیں۔ جی، جی۔ تہانوں بکروال تے نئیں سدیندے؟ نہ، نہ۔ ہاں۔ اساں بلوچ سدیندے۔ تسیں بلوچ سدیندے او۔ نی اُٹھاں والے ٹر جان گے۔ ایہہ بکرے فار سیل نیں جی، قربانی واسطے مال اے۔ ماشاءاللہ، بڑا ستھرا مال اے۔ ایہہ ماشاءاللہ جی قربانی والا مال اے۔ جنہاں دوستاں نے لینا ہووے، ایہدے نمبر وی دے دینے آں تہانوں۔ اور پیور راجن پوری بکرے نیں۔ تے جنہاں جنہاں، السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کیا حال اے؟ اللہ دی رحمت۔ کیا حال اے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو سارے؟ ٹھیک ٹھاک، اللہ دا کرم اے۔ کتھوں آئے ہو؟ راجن پوروں۔ راجن پوروں؟ جی۔ تے بڑی دوروں ایس ایریے چ آئے ہو؟ ہاں، ہاں۔ تے کتنے بکرے نیں تہاڈے کول دین واسطے؟ پنج بکرے۔ پنج بکرے اے۔ کوئی جائز مناسب ریٹ تے دے گھنسو؟ جی، اوسی تے اتھائیں ہن چلے دیسوں نا۔ یعنی کہ جس ٹائم کوئی لین آوے تاں اس ٹائم ریٹ کرسو؟ ہاں، ہاں۔ پہلاں نئیں ریٹ کرنا؟ ہاں، ہاں۔ تے باقی بکریاں چ کوئی شک نئیں اے جی، بکرے میں چیک کیتے نیں۔ تے چاچا، کے ناں اے تہاڈا؟ چن عباس۔ چن عباس۔ ہاں۔ ماشاءاللہ، بڑا سوہنا ناں اے۔ اللہ۔ تے چاچا، تہاڈا اپنا علاقہ اچھا لگدا اے یا تہانوں ساڈا علاقہ اچھا لگدا اے؟ اچھا لگدا اے۔ تہانوں اپنا علاقہ اچھا لگدا اے۔ فیر ایس علاقے چ کیوں آئے ہو؟ بس بکھ نوں۔ کے چیز؟ بکھ نوں۔ اچھا، اچھا، جانوراں واسطے۔ ٹھیک اے، بس ایہناں نوں کسے قسم دی کوئی پریشانی، غمی ہووے چاچا، اسیں حاضر ہاں۔ اللہ، اللہ دی۔ تے اللہ تعالیٰ دی ذات پاک ایہناں نال اے۔ اللہ۔ ایہہ نال آرمی دا بن اے جی۔ اسیں ایس ٹائم بارڈر لائن تے آں۔ جی، جی۔ ایہہ آرمی دا دفاعی بن اے تے ایتھے یعنی کہ چاچے ہوری ایس سائیڈ تے اپنے بکری جانور وغیرہ لے کے آئے نیں۔ جی، جی۔ تے ایہناں نال گپ شپ ہوئی، ایہناں کول پچھیا کوئی ایہناں کول بکرے ہے نیں دین والے، ایہناں کول کہندے نیں پنج بکرے نیں ساڈے کول دین واسطے۔ تے جنہاں دوستاں نے یار چینل نوں سبسکرائب نئیں کیتا۔ ایندے وچ کم کیتا بس۔ بچپن توں لے کے؟ ہاں۔ کتنا عرصہ ہویا تہانوں یعنی کہ ایس کم دے وچ؟ 70-80 سال ہو گئے۔ 70-80 سال توں ایہہ کم کر رہے ہو؟ جی۔ فیر اونٹھ وغیرہ؟ نئیں، نئیں، ڈنگر جناور۔ اٹھ گیا اے، ڈنگر۔ یعنی کہ گاواں، بکریاں؟ گاواں، گاواں، منجھیں۔ اچھا۔ ہاں۔ تے تہاڈے کتنے بچے نیں؟ میرے ست بچے۔ ست بچے نیں، ماشاءاللہ۔ بچے اوتھے ہی ہین؟ نئیں، نئیں، بچے۔ کتنا عرصہ ہو گیا ایدھر آئے تہانوں؟ ایتھے میں تو ٹھیک اے 13 سال۔ 13 سال تھی گئے نیں۔ جی۔ تہانوں بکروال تے نئیں سدیندے؟ نہ، نہ۔ ہاں۔ اساں بلوچ سدیندے۔ تسیں بلوچ سدیندے ہو۔ نی اُٹھاں والے ٹر جان گے۔ چاچا، کتنے وجے بکریاں کھولدے ہو؟ 7 وجے۔ صبح 7 وجے؟ 7 وجے بکریاں کھولیاں، سارا دن چرایا، شامی 6 وجے ولا گیا، روٹی کھا تے سو گیا۔ فیر کتھوں ہوش ہوندی اے؟ ہاں۔ سارا دن ٹر ٹر کے، جی۔ ٹر ٹر کے۔ جی۔ تہاڈی عمر کتنی ہوئی اندازاً؟ میری عمر ہوسی 70 کنوں اُتے اُتے۔ 70 سال توں اُپر اُپر۔ ہاں۔ تے ساڈے 17 والے 10-12 گالاں صبح کڈھدے نیں، 10-12 شامی کڈھدے نیں۔ ٹبر نوں اگے لایا ہوندا اے۔ تے تہاڈے 70 سال دیکھو، دیکھیا آکھے تے 50-60 سال تہاڈی عمر اے۔ چاچا، رو رہے ہو، کے گل اے؟ چاچا، ہاں۔ پریشان کر چھڈیا جے، کیوں روئے ہو؟ تھوڑا جیہا دس دو۔ میرے کول کوئی غلطی تے نئیں ہوئی؟ نئیں، نئیں، کیہڑی گل؟ اپنی قسمت کوں رو رہے، یا کوئی۔ تیں گل کیتی اے، ساڈے وڈے اڈدن، گالاں کڈھدن، ٹبر کوں اگوں لیندن، کم کرویندن۔ ہاں۔ ایہہ آکھیا تاں۔ جی۔ گھر دے وچ کشا ہے تاں۔ تاں۔ ساڈے تاں گھر چ کشا کوئی نہیں۔ اوں رب دا شکر ہے، جیہڑا وقت ڈتے سے لکھ احسان ہے۔ اساں جدی کروں نا، چھوٹے چھوٹے بچے نہیں ہوئے، میں بچے لگے بیمار تھی۔ میری ملاقات ہوئی سی اوہدے نال، اس دن پانی لین آیا۔ ہاں، آکھے میرے کوں ٹریکٹر والے پانی بھری تے کل۔ ہاں۔ کل دی گل۔ او میرا یار ہے تہاڈا نکا۔ ہاں۔ او بہت اچھا نکا ہے، اس دی بہت اچھی طبیعت ہے۔ او تہاڈا بیٹا ہے؟ ہاں، ہاں۔ کل آکھے پانی بھر تے میرے کوں ٹریکٹر۔ ہاں، ہاں، ہاں۔ او میں اتھا بیٹھا ہاں۔ جی، جی۔ آکھے میں دھنا، میں کہیا دھاں بہت پانی بھریا۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے کوئی نہیں چاچا، اللہ دا شکر ادا کرنا چاہیدا ہے۔ تسی روئے ہو، میرے دل نوں دکھ ہویا ہے، قسم ہے۔ میں اک اگلے دن جاندا پیا ٹریکٹر تے ہی نا، میرے ذہن چ نا، تے میرے ذہن چ اک شعر آیا کہ نہیں، او سامنے لگیاں نیں، او کار دے نال لگیاں، مینوں نظر آ رہیاں نیں۔ چاچا ہوری کہہ رہے نیں کہ ایہناں دے ست بچے نیں، ماشاءاللہ 70-80 سال توں ایہہ لگاتار ایہی کم کر رہے نیں۔ تے ہن ایس ایریے چ آئے نیں تے ماشاءاللہ ایہناں دا بکریاں دا روزگار ہے۔ تے باقی بچے کے کردے نیں تہاڈے؟ بچے بے چھوٹے نیں، دو مزدوری کردے۔ دو مزدوری کردے نیں، باقی چھوٹے نیں۔ صحیح ہو گیا۔ تے باقی تسی بچیاں نوں ہنر سکھانا نہیں بہتر کہ کوئی چیز سکھ لین؟ او سکھویسن، آکھے وطن اپنے تے پٹھیسن۔ اپنے وطن تے جانا جے؟ ہاں، اپنے وطن تے ویسن تے پٹھے سکھسن۔ کدوں جانا جے؟ ایہہ کوئی پتہ نہیں، دانا پانی دا کیا گل ہے۔ ویسے 13 سالاں چ آندے جاندے ہو یا؟ ہاں، آندوں مینوں۔ اچھا۔ ہاں، ہاں۔ باقی تہاڈے رشتے دار تے اوتھے ہی نیں؟ ہاں، اتھے وی ہن، ٹانڈے وی ہن۔ ٹانڈے وی ہن۔ ایریے چ کتنے دا ہے؟ ساڈے ایریے چ لکھ دا بن سی، لکھ نوں اتے بن سی۔ اچھا۔ ہاں۔ تہاڈے ایریے چ ساڈے نالوں زیادہ مہنگائی ہے۔ ہاں۔ مہنگائی ہے، بھلا غریب دی قدر ہی کوئی نہیں۔ ہٹ۔ صحیح ہے چاچا، بہت شکریہ، تساں سانوں ٹائم دتا ہے۔ اللہ سائیں خوش رکھے۔ کتھے تیرا؟ ماشاءاللہ چاچے ہوراں دا مال دیکھیا، بہت پیارا مال لگیا ہے۔ تے ایہناں نے کہندے نیں کہ ساڈے کول پنج بکرے نیں اس وقت دین واسطے۔ تے چاچے ہوری راجن پور توں آئے نیں اس وقت۔ اس ایریے دا ناں کی ہے؟ چاچے نوں وی کوئی نہیں پتا، مینوں وی کوئی نہیں پتا، آندا میں ڈیلی ہاں۔ ایہہ بڈیلے شریف توں پچھے آ وی ہے تے کوئی اس جگہ دا ناں ہے، چلو جو وی ہے، ایہناں دے نمبر دے داں گا تے فیر اوہدے تے رابطہ تسی کر کے ایہناں کول بکرے لے لیو۔ تے میں بکریاں دیاں تصویراں لا دینا آں۔ اک بکرا تسی ایہہ چیک کر سکدے ہو، دیکھو کتنا پیارا بکرا ہے۔ اچھا جی، چاچے ہوری جا رہے نیں۔ چاچے ہوراں بہت اچھی گفتگو کیتی ہے میرے نال۔ اللہ ایہناں نوں خوش رکھے۔ تے اوہناں دے آنسو دیکھ کے اس وقت دا مینوں پتہ نہیں کے ہو گیا ہے، رو پئے نیں، یعنی کہ گلاں گلاں وچوں گل اوہناں نے کیتی ہے۔ تے مینوں تسی یقین نہیں کرنا، اس قدر اس گل توں دکھ ہویا ہے، افسوس ہے کہ یعنی کہ دیکھو نا، ایس ایج دے وچ وی آہ کم کر رہے نیں۔ تے اللہ تعالیٰ دی ذات پاک یار سب نوں خوش و خرم رکھے۔ جنہاں دوستاں نوں ایہہ بکرے چاہیدے ہون، اوہ ضرور رابطہ کریو۔ کمنٹ سیکشن چ کر دو، تاں وی تہانوں نمبر مل جائے گا۔ تے چاچے ہوری سکرین تے نمبر نہیں دے رہے، کیونکہ کہندے نیں اس طرح بہتیاں کالاں، ہر بندہ کالاں کردا ہے۔ جنھے کال کرنی ہے، اوہ کمنٹ سیکشن چ رابطہ کر کے ضرور چاچے ہوراں the number لے لیو۔ تے اسی اوہناں نمبر ضرور داں گے۔ تے باقی بہت پیارا مال ہے، پیور راجن پوری بکریاں وی نیں، چھوٹے چھوٹے جا وی نیں ایہناں کول۔ اوہ وی کسے نوں چاہیدے ہون تے ایہناں نال ریکویسٹ کراں گے تے تہانوں دے دین گے۔ پر جائے وچ میں بھاویں پلا نہیں وچیندا، اوہ وکھری گل ہے۔ جی ہاں۔